غسل کا طریقہ ہے کہ انسان ہم بستری کریں گے، اگر پہلا ہے غسل کرے واجب ہے غسل، اگر غسل نہیں کر سکتا تو انہاں پہلے ہاتھ استنجا کرے اور جا کو دھوے، دھو دے اپنا یہ کرے وال سویرے اٹھ دے غسل کرے اپنا واجب ہے غسل۔ غسل کا کرنا کیا طریقہ کار ہے؟ پہلے انسان دنیا والا حصہ تلوار دھوے، نافلا ہاں وہ دھوے، اندے بعد دھونے دے بعد ول ہاتھ دھوے، ہاتھ دھو دے ول وضو کا طریقہ جی وضو ہونے وہ وضو کرے غسل خانے غسل خانے کپڑا ہوئے، کپڑا پاتی بیڑا ہے کپڑا واجب اگر ننگا نہ ہوئے، اگر ننگا ہوئے تو وضو کر گئے نے وال چپ کر کے بیٹھ رہے، کوئی گال نہ کرے، کیا نہ کوئی گال نہ کرے، ہاں یعنی کہ کر سکدے وضو وضو کر سکتے بشرط کہ وضو کہنا اسی ننگا ہاں، یعنی کہ پکیزگی تھی وے تھی، ہاں پکیزگی تھی وے تھی، پکیزگی بعد یہ کر دے چادر بعد دے وال وضو کرے، وضو کر دے تو وال نکلے بہ یاد ولی تھی سکدے پہلے یعنی کہ کپڑے جو پاتی کھڑا ہوندے وضو کر گئے نے وال دھوے باقاعدہ ہوں جا کو دھوے کپڑا پا دے ہوں جا کو باقاعدہ دھوے جی کپڑے نال وضو کرے، کپڑے نال یہ کرے وضو کر دے، سر دا مسا کرے، مسا کر دے سارا سر دا مسا کرنا جڑا ہے یہ سنت بنے سی، ادھے سر دا چوتھا حصہ ہے اے فرض بن، اگر اے فرض نہیں ادا تھیندا تو غسل قائم کالوں دے بعد سر تے پانی آوے سجے مونڈے کنوں کھبا مونڈا پہلے سجا مونڈا دھونے والا کھبا مونڈا کھبا مونڈا والا اپنے سر تے پانی بہا دے جسم تے بدن دے سارے بدن تے پانی بہاوے بہا دھان دے اپنا وضو کرے، وضو کر دے دھان دے وضو کرے غسل کر دے وضو کرے، ہاں غسل کر دے وضو تھی دے اچھا ترائے وضو تو ہون ترائے وضو اچھا لوگ دسن بھائی یعنی کہ تساں یعنی کہ جو غسل کر دے آندے ڈا قدم ٹرو دے وال کلمہ شریف پڑھو، ہاں اے بھی ہے ڈا قدم ٹرو کلمہ جڑا انسان جڑا لے ہوں پاک دے پہلے جو آپ دل دے وچ پڑھے، مولوی جڑا غسل کردے او میت دے دل وچ پڑھ دے بیٹا تے جڑے والے اے خود وہ کرے نے اے جڑا ساہ ہوئے ساہ دے وچ کپڑا موجود ہے وال نسنگ تریجے وضو تے نسنگ او سب پاک تھی ویندے، تریجے وضو تے نسنگ کہ جیڑی شے پڑھے پڑھ سکدے، دعا پڑھے تے بھاویں آمنت باللہ پڑھے تے بھاویں کلمہ شریف پڑھے ٹھیک پڑھ سکدے۔ السلام علیکم ویورز، اسلامی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل لودرنگ کی اسلامی دنیا سبسکرائب کیجیے اور ساتھ ہی بیل کے آئیکن کو کلک کرتے ہیں تاکہ میری آنے والی ویڈیوز کا نوٹیفیکیشن آپ تک پہنچتا رہے۔ اپنا خیال رکھیے گا، شکریہ، مہربانی۔